ہن اساں چونا، اگر کسے بولی کھاونی ہووے تاں بھائی جان اسی حاضر ہاں۔ کسے اگر بولی گاں دی کھاونی ہووے، جتھے کہو گے اسی پہنچا دیاں گے۔ سردیاں واسطے اونج طاقتور ہوندی ہے، اچھی شے ہے۔ تے السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ ساڈے سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی۔ اک تے ساڈی گاں سو گئی ہے، گاں وی دکھانے آں، اوہدا بیبی وی دکھانے آں۔ آ گاں ہے جی، آ اس the baby ہے، ماشاءاللہ۔ ہیلو بیبی، اٹھو ذرا بیبی۔ ایہہ بولدا نہیں ہے۔ جیسا کہ تہانوں دسیا کہ ساڈی گاں سوئی ہے، اک تاں جیر نہیں سکدی پئی ہے، اس واسطے میں بیٹھا واں۔ تے جیر دے نال تھوڑا خون وغیرہ ہوندا، اسی اوہ نہ لیندے۔ تے تھوڑا مسئلہ مسائل آ جائے، کیونکہ چینل تے کچھ ہور آ جائے، اوہ چیز نہ تہانوں وکھاندے، لیکن اسی تہانوں وکھاندے۔ اے ساڈا اے کھلوتا وچھا، تے اسی تہانوں وکھاندے۔ اے میں تھوڑا جیر سٹیندی پئی ہے۔ جس ٹائم اوہ، ساڈے کول تاں جیر بولدے، جیہڑا بعد وچ گاں سٹیندی ہے۔ تہاڈے کول پتہ نہیں کے بولدے، ساڈا اپنا کمنٹ وچ دسیا وی تہاڈے کول کے لفظ بولدے نے، اوہ وی تہانوں دکھاندے آں۔ اوہ سٹ رہا، اس توں بعد تھوڑی ویڈیو تہانوں بنا کے وکھاسی ہے۔ تے میں اس انتظار وچ بیٹھا ہاں کہ کس ٹائم ساڈی گاں جیر سٹیندی ہے۔ تے ہن اس وقت ٹھڈ ہے، ٹھڈ نال تھوڑی، ٹھڈ دی وجہ توں تھوڑی کمی بیشی ہو جاندی ہے۔ تے میں اسے واسطے بیٹھا ہاں، کاں شاں نہ آویں تے کوئی پرندہ شرندہ نہ آوے۔ اچھا دوستو نا، ساڈی گاں سوئی ہے، جیسا کہ تہانوں دسیا، تے اوہ جنہاں اسی گیر وی سدے ہاں تے جیر وی سدے ہاں، مطلب کہ اک جیہڑا کوئی ویسٹ ہوندا سوون توں بعد۔ سوون توں بعد اوہ نکلدا، اوہ کافی گاں تھوڑی تنگ بیٹھی۔ اسی کیمرے دے وچ اس نال وائبریشن نہ ہو جائے تے تھوڑا بلڈ والا ہوندا۔ تے ماموں کول تھوڑا پچھدا وی کے مسئلہ، جی ماموں جی، اچھا، ایہہ کے مسئلہ ہو گیا؟ اجے تک کیوں نہیں سٹیندی پئی گیر؟ ایہہ قدرتی امر ہے۔ اچھا۔ جدوں امر ہونا تاں ہی، ویسے کمزور جانور جیہڑے، انہاں دے واسطے مسئلہ بندا۔ اچھا، اچھا۔ ٹھنڈ وی اثر انداز ہوندی ہے کہ ٹھنڈ آئی، ہوا شوا چل رہی ہے، گاں سوئی۔ صحیح ہے۔ شاید اس وجہ توں نہیں سٹ سکدی۔ بہرحال اس واسطے گرم چیزاں دتیاں ویندیاں۔ ساڈے عام جیہڑے اتھے رواج بنیا ہویا، جے پرانے لوکاں آزمایا ہویا نا اس چیز نوں۔ جی، جی۔ اس دے وچ گندم دے دانے تے دیسی گھی نال چوپڑ کے اوہ کھوائے ویندے۔ تلاں دا تیل دتا ویندا، اک گولیاں شولیاں دیندے نے پیراسیٹامول دیاں، اک پتہ، تاکہ دے دے۔ چلو، تے ایہہ عام دناں دے وچ جیہڑے عام ہے، اک نارمل جانور ہوندا، اوہ کتنے دناں دی سٹ، مطلب کتنے ٹائم بعد سٹ سکدا؟ اوہ تے تقریباً گھنٹے دے وچ، ادھے گھنٹے دے وچ کوئی ٹائم۔ مطلب کہ اوہ اتنا رکاوٹ جس نوں نہ ہووے، اوہ جلدی سٹ سکدا۔ جلدی سٹ سکدا۔ موسم ٹھیک ہووے، ٹھنڈ دے وچ مسئلہ بندا۔ ٹھنڈ دے وچ ساری ساری۔ چلو۔ تو انشاءاللہ مطلب کہ تھوڑا اسی ویٹ کردے بیٹھے ہاں، کافی تقریباً 2، 2.5 گھنٹے ہو گئے گاں نوں اجے تک اس نہیں سٹی، لیکن اوہ اس حساب تے آئی بیٹھی کہ مطلب کہ نا وی ادھے گھنٹے بعد یا 15 منٹ بعد، ہو سکدا گھنٹے بعد ہی سٹ دیوے، لیکن اوہ فی الحال اس سچویشن چ آئی بیٹھی ہے۔ تے ویٹ کردے پئے آں، انشاءاللہ اس توں بعد گاں دی ساری وزٹ کراسی۔ تے اس دا جیہڑا پھل ہے، اوہدا کاؤ دا بچہ، کاؤ، بیبی کاؤ، اس طرح تہانوں دکھاسی۔ پہلے اک دفعہ تہانوں وکھایا، لیکن اس توں بعد نا ہجے وی تھوڑا نا ڈڈلاندا بیٹھا وے۔ تے جس ٹائم اوہ ایہہ عمل ہور آندا، پروسیجر، اس بعد انشاءاللہ دکھانا تہانوں۔ اچھا دوستو، نا ساڈا ہن پروگرام بنیا کہ نا اس نوں کچھ نا گاں نوں میڈیسن دینے آں۔ میڈیسن مامے کول پچھنا وی کے کے دیندے پئے بھئی، ہجے تک گیر نہیں سٹیندی پئی۔ جی ماموں جی، کے کے دیندے پئے ہو؟ پیراسیٹامول دیاں گولیاں۔ اچھا۔ اور گڑ۔ پیراسیٹامول دی گولیاں تے گڑ، ایہہ مکس کر کے دیسو؟ اچھا، آہ دیکھو۔ دینیاں گولیاں، لیکن صرف، اچھا، پر گولیاں دین واسطے۔ اچھا۔ ساڈے کول ہور کوئی چیز اتھے اویلیبل نہیں۔ صحیح ہو گیا۔ لہٰذا اسی اس نوں گڑ دے وچ مکس کر کے دیواں گے تاکہ کھاون۔ صحیح، مطلب کہ ڈنگر تھوڑے ضد کرے نا تے نہیں وی چیز کوڑی تھوڑی ہوندی ہے، نہیں وی رہندا، لیکن گڑ دے وچ جس طرح مٹھا گڑ ہوندا تے گڑ تھوڑا گرم ہی ہوندا وا، تے ایہدے نال افیکٹ ہووے، فائدہ ہووے سی۔ تے چلو۔ اچھا دوستو، لیکن ہک ساڈے میڈیسن دین توں پہلے نا، اس نے او جیہڑا مواد آ نا اپنا، او باہر کڈھ سٹیا ماشاءاللہ۔ تے ریلیکس ہو کے ہن اسی او نہیں دے رہے۔ اے دیکھو نا، اسی او پسائی کیتی ہے گولیاں دی۔ اے گولیاں اسی پیسیاں نے، تے لیکن ہن اس باہر کڈھ سٹیا تے دین دی ضرورت نہیں پئی۔ 2 منٹ پہلے کوئی نہیں، لیکن ہن ویکھیا تے کڈھ سٹیا۔ چلو۔ دے چھڑا کردی ہے گولی، ٹھیک ہو۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دیکھو جی، اے گاں جی، ہن ایہدا وچھا لیندا پیا جی۔ ماشاءاللہ۔ اے ساڈا گڈوایا پیا دودھ واسطے۔ ہن اس نوں چونا، اگر کسے بولی کھاونی ہوئے تاں بھائی جی اسی حاضر ہاں۔ کسے اگر بولی گاں دی کھاونی ہوئے، جتھے کہو گے اسی پہنچا دیاں گے۔ سردیاں واسطے اونج طاقتور ہوندی ہے، اچھی شے ہے۔ تے اے دیکھو جی، اسی دودھ چو رہے ہاں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ہاں۔ الحمدللہ جی، ساڈا، اسی ہن دودھ چو رہے ہاں۔ اے ساڈی جی وچھا جی۔ تے تسی دیکھ سکدے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ Hello baby, how are you? کیسے ہو؟ ٹھیک ہیں؟ گل سنے نا، ادھر ویکھ، تیرا کیا ناں ہے؟ تیرا کیا ناں؟ ناں دسے نا اپنا۔ محمد عمر فاروق آہیر جٹ۔ محمد عمر فاروق آہیر جٹ؟ ہاں۔ اچھا۔ اے دیکھ لو جی، محمد عمر فاروق آہیر جٹ ہے۔ اچھا، ویکھے وت گاں؟ تلے کرے نا۔ گاں ویکھی؟ ویکھی۔ اچھا، گاں the baby ویکھے؟ ہاں۔ اچھا، پیارا ہے؟ ہاں؟ تیرے بنا سو۔ پر گل تاں سن، گل سن نا۔ گاں the baby پیارا ہے؟ ہاں۔ اس نوں انگلش وچ کی آہدن؟ گاں نوں انگلش کی آہدن؟ گائے۔ کاؤ۔ کاؤ۔ کاؤ بولتے ہیں، کاؤ، ٹھیک ہے؟ کاؤ۔ گائے اردو چ آہدن تے گائے۔ گائے، گائے۔ کیا؟ گائے۔ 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 تے انگلش چ کیا آہدن؟ کاؤ۔ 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 COW، کاؤ، ٹھیک ہے؟ گڈ۔ ٹھیک ہے۔ ہور ٹھیک ہے؟ چلو۔ ٹھیک ہوں۔ صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے کدے آیا ودا توں؟ اپنے ڈیرے پہ۔ ڈیرے تے آیا ودا؟ اچھا، good, good, very good. School گیا ہے؟ نہیں۔ کوئی نہیں گیا؟ نہیں۔ کیوں؟ چھٹی کی تھی۔ اچھا، چھٹی کی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ سب لوگاں نوں آکھ کہ میرے بھائی the channel subscribe کرن۔ میرے بھائی کا چینل سبسکرائب۔ سبسکرائب۔ سب۔ سبس۔ سب۔ کرائب۔ سبسکرائب کریں۔ سبسکرائب کریں۔ ہاں، گڈ آ گیا جی۔ سارے ویرو تے مترو، اے چھوٹا منا کہندا پیا کہ میرے بھائی the channel subscribe کرو۔ اے ساڈے کول اج ڈیرے تے آیا تے اس دا ناں ہے محمد عمر فاروق آہیر جٹ۔ ٹھیک ہو گیا۔ تے دیکھ سکدے ہو، اسی تہانوں وکھانا ساڈی اج گاں کتنا دودھ دتا، او وی وکھانا۔ تے اس توں بعد انشاءاللہ اسی تہاڈے توں اجازت چاہسی۔ اچھا دوستو، اسی تہانوں دکھانا ہے کہ ساڈی جیہڑی نویں گاں اج ہی سوئی ہے تے ہن اسی چوئی ہے، اے تہانوں دودھ دا وکھانا، ماشاءاللہ بولی والا دودھ۔ اس نوں نارا بولدے نے۔ اے جی، اے گڈوی جی، اسی اس نوں گاگر بولنے آں۔ تے اے ماموں جی کتنے کلو دا ہوسی؟ 6۔ 6 کلو دی گڈوی ہے۔ تے دودھ کتنے وچ ہوسی؟ 5 کلو؟ 4 کلو۔ 4 کلو۔ مطلب کہ اس وقت نا 4 کلو اس گاں دودھ دتا، ایہدا وچھے نے رج کے پیوایا، اس توں علاوہ 4 کلو دودھ اسی پیوایا۔ تے ہن وی وچھا پیندا پیا، ذرا دیکھو۔ تے اے ماشاءاللہ 4 کلو اچھا دودھ ہے۔ تے اینوں ڈھانپ دئیے۔ تے اللہ پاک سانوں نصیب کرے۔ بڑی سوہنی گاں ہے۔ ایہہ نویں خریدی اے 2.5 لکھ دی۔ تے اللہ پاک نصیب کرے، بچیاں دودھ نصیب کرے جنہاں پینا۔ تے اسی ہن چاہنے آں تہاڈے توں اجازت، ملنے آں اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ۔